فرمایا کسے دے بارے بدگمانی نہ کرو، کسے دے بارے غلط خیال نہ کرو۔ جتنی دیر تک تسی اپنی سر دی اکھاں نال کسے نو گناہ کردا نہیں ویندے اونی دیر تک انہوں گناہگار نہ آکھو، اونی دیر تک انہوں گناہگار نہ کہو، اتنی دیر تک انہوں غلط نہ کہو جدوں تک تسی کسے نو زنا کردیا نہیں ویکھیا انہوں زانی نہ کہو، جدوں تک تسی کسے نو چوری کردیا نہیں ویکھیا انہوں چور نہ کہو، انہوں غلط نہیں کہہ سکتے، ان دے بارے بدگمانی نہیں کر سکتے۔ دوسری برائی اللہ فرمایا ولا تجسسوا، کسے دی ٹو نہ لگاؤ، کسے دی جسوسی نہ کرو، کسے دے عیب تلاش نہ کرو، ورنہ تانوں بھی زمانے چ رسوا کیتا جائے گا، تواڈے عیب بھی زمانے تے پھیلائے جان گے۔ تیسری برائی اللہ عز و جل نے فرمایا ولا یغتب بعضکم بعضا، کسے دی غیبت نہ کرو، کسے دی کنڈوں پیچھے ہوندیاں برائیاں بیان نہ کرو، ورنہ کل قیامت نوں تانوں اپنا جسم نوچنا پوے گا۔ سانو چاہیے اے وے اسی اے غیبت جاسوسی کرن دی بجائے اپنے گریبان جھانکیے تے رب کعبہ دی قسم اسی آپوں ٹھیک ہو جانے۔ جنہ اسی ٹینشن لوگاں دی لوی دی ہے نا، کون کدے جا رہے ہیں کدے آ رہے ہیں، انہا پیسے انجل کدے آ رہے ہیں، اے کردہ کچھ نہیں پیا تینہ مکان بننا جا رہے ہیں، اے ہر روز دوجہ پلاٹ خرید لیندہ ہے۔ بھائیا تیرے کل پیسے لے کے انہیں خریددا اوندہ تو اندے رب دا معاملہ ہے، بدگمانی نہیں کرنی، اپنے گریبان جھانکنا۔ انی ٹینشن تو اپنے بارے لے تے اپنے گناہ جڑے تیرے اندر ہیں جنہ دا صرف رب نو پتہ ہے تے تینوں پتہ ہے، انہاں گناہ وال توجہ کر کے او گناہ ختم کر، اللہ کو توبہ کر، ان دی بدگمانی دا تین فائدہ کوئی نہیں ہونا، اپنے اندر جھانک اپنے گناہ ختم کر، اللہ تینوں مہربانیاں فرمائے گا۔ یا ایہا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعد الظن اسم ولا تجسسوا۔ رب تعالی جل ذکرہ نے ارشاد فرمایا اے ایمان والو زیادہ گمان کرنے سے بچو۔ گمان کرنا، خیال کرنا، سوچنا اور اپنے اندر ہی سوچ کے انہوں ہی صحیح سمجھ لینا کہ جو میں سوچ رہا ہوں نا فلاں کام دے بارے انجی ہونے، ان دی کوئی دلیل موجود نہیں، اس دے بارے کوئی تحقیق نہیں، اس دے متعلق کسی معتبر بندے دی کوئی دسی ہوئی گل موجود نہیں، صرف اور صرف اپنے خیال دے اتے بندہ عمل کردا ہے، گمان کردا ہے، اور بندہ کچھ چیزاں سوچدا گناہ تک پہنچ جاندہ ہے۔ رب تعالی جل ذکرہ نے ارشاد فرمایا اپنے آپ نو زیادہ گمان کرنے تو بچاؤ۔ کیوں؟ فرمایا اس واسطے کہ بعض گمان ایسے ہوندے نے جڑے بندہ کرے تے بندہ گناہ دے اندر مبتلا ہو جاندہ ہے۔ ان بعد الظن اسم، بعض گمان کرنا گناہ ہوندے نے۔ بدگمانی جس نو ساڑھے معاشرے دے اندر کیا جاندہ ہے، لوگاں دے بارے غلط خیال رکھنا، غلط گمان کرنا۔ مثال دے طور تے ایک بندہ موٹر سائیکل تے بیٹھا ہے، اس اپنے نال موٹر سائیکل تے اپنی بیوی نو بٹھایا ہویا ہے، اپنی بیٹی نو بٹھایا ہے، اپنی ماں نو بٹھایا ہے، اپنی بہن نو بٹھا کے لے کے جا رہے ہیں۔ انہوں کچھ لوگ ویکھن والے غلط خیال دے نال، غلط نظر دے نال تکن گے اور غلط سوچن گے۔ انہیں اے نہیں کہنا کہ ہو سکتا ہے ان دی بیوی ہوئے، ہو سکتا ہے ان دی بہن ہوئے، ہو سکتا ہے ان دی بیٹی ہوئے، جی اے خیال نہیں کرنا،
غلط سوچ کے غلط نظریہ رکھن گے اور غلط سوچن گے کہ اچھا یہ بھی بندہ انج دا ہے جس اپنے نال فلاں عورت نو بٹھا کے پتہ نہیں کون ہے کنوں بٹھا کے لے کے جا رہے ہیں. یعنی کیسا خیال ہے، بندہ خود ہی کہہ رہا ہے کہ پتہ نہیں کون ہے. جدوں خود ہی بندہ کہہ رہا ہے کہ مینوں نہیں پتہ کون ہے تو خود ہی بندہ ان دے بارے غلط خیال کرتا ہے. اپنا اقرار بھی کر رہا ہے کہ پتہ نہیں کون ہے، پتہ بھی کوئی نہیں کہ ان دی محرمہ چوں محرم چوں ماں ہے، بہن ہے، بیٹی ہے، بیوی ہے، پتہ بھی کوئی نہیں، تو پھر بھی غلط بندہ سوچ رہے ہے، بدگمانی بندہ کر رہے ہے جی کہ ہو سکتا ہے کسی غیر محرم نو بٹھا کے لے کے جا رہے ہیں. ایسا گمان کرنا بندہ گناہ دے اندر داخل ہو جاتا ہے، جس تو میرے رب تعالیٰ نے منع فرمایا ہے کہ بدگمانی نہ کرو کسی دے بارے. جی بدگمانی نہ کرو کسی دے بارے، کیونکہ بعض دفعہ بدگمانی کرنا گناہ دے اندر شامل ہو جاتا ہے. لہذا جدوں تک اسی اکھاں دے نال کوئی غلط چیز ہوندیاں ویکھیے نہ، کچھ غلط ہو رہا تکیے نہ، جدوں تک اسی اپنے سر دیاں اکھاں دے نال کسی غلط فعل نو، کسی بندے نو غلط فعل کردیاں پیاں ویکھیا نہیں، اتنی دیر تک اس بندے نو غلط نہیں کہہ سکتے، اتنی دیر تک ان دے بارے بدگمانی نہیں کر سکتے، اتنی دیر تک اس بندے نو اسی گناہگار نہیں کہہ سکتے. سانو پتہ ہی نہیں وہ بندہ کون ہے، اسی اکھاں دے نال ویکھی نہیں کو بندہ کون ہے، اس گناہ کیتا بھی ہے یا نہیں کیتا، لیکن اسی فٹ اس بندے نو غلط کہنا شروع کر دینے ہیں. اس تو میرے رب تعالیٰ نے سانو بچنے دا حکم فرمایا ہے کہ بدگمانی نہ کرو کسی دے بارے. سارے معاشرے دے اندر یہ چیزاں پائیاں جاندی ہیں. ایک بندہ آیا ہے، اس آ کے 10 بندے بیٹھے نے تو اس آ کے انہاں بندیاں دے وچ آ کے گل کیتی، وہ فلاں بندہ انج کر گیا جی. ہن انہاں 10 بندیاں اے نہیں ویکھنا بھی جڑا گل کرن والا ہے اے کو اللہ دا ولی ہے، اے کو عالم ہے، کیا اے کو پرہیزگار ہے، کیا اے متقی ہے، کیا ان دی گل نو معتبر سمجھیا جاندا ہے، کیا اس بندے نے کدی جھوٹ نہیں بولیا، کیا یہ بندہ گل تحقیق کر کے کر رہے یا اپنے کولوں ویکھو دیکھی سنی سنائی گل لگے فارورڈ کر رہے. انہاں 10 بندیاں یہ خیال ہی نہیں کرنا جس بارے گل ہوئی ہے، انہاں 10 بندیاں انہوں غلط سمجھنا شروع کر دینے. اس دے بارے میرے رب تعالیٰ نے قرآن مجید منع فرمایا کہ بدگمانی کسی دے بارے نہ کرو. بلکہ دوسری جگہ تے اللہ تعالیٰ فرماندا ہے جدوں کوئی فاسق بندہ تواڈے کول کوئی خبر لے کے آوے، کوئی فاسق بندہ تواڈے کول کوئی خبر لے کے آندا ہے کہ فلاں کام اس طرح ہو گئے، تسی ان دے تے یقین نہ کرو جتنی دیر تک تسی خود تحقیق نہ کر لو، اتنی دیر تک ان دی گل نو اگے نہ پھیلاؤ، اتنی دیر تک اس گل تے 100% یقین کر کے ان دے بارے بدگمانی نہ کرنی شروع کر دیو. اس واسطے کہ جڑا تون بندہ دس رہا ہے اے آپ بھی غلط کیٹاگری دا بندہ ہے. جدوں آپ کوئی نہیں صحیح تے کیویں تسی کہہ سکدے ہو کہ باقیاں دے بارے صحیح خیال رکھدا ہوئے گا. اکثر ہوندا ہے انج جویں دا بندہ آپ ہوئے ان دی سوچ بھی انج دی ہوندی ہے تے بندیاں دے بارے سوچدا بھی انج دا ہی ہے. لیکن رب تعالیٰ نے منع فرمایا جتنی دیر تک تسی اکثر دیاں اکھاں دے نال غلط ہوندا ویندے نہیں اتنی دیر تک تسی کسی نو غلط نہیں کہہ سکتے. پہلا حکم ہے اس ایت کریمہ دے اندر. دوسری چیز حضور علیہ الصلوۃ والسلام دے پیارے امتیو اللہ تعالیٰ نے فرمایا ولا تجسسوا. توجہ ہے تو بولو سبحان اللہ. توجہ کرے آجے. کچھ بیماریاں ہوندیاں نے زہری بیماریاں، اللہ نہ کرے کسی نے بخار ہو جائے، کسی نے جرکان ہو جائے، کینسر ہو جائے، بلڈ پریشر دا مسئلہ بن جائے، کچھ زہری بیماریاں ہوندیاں جڑیاں جسم نو لاحق ہوندیاں نے. کچھ بیماریاں ہوندیاں نے جنہاں نو باطنی بیماریاں کہا جاندا ہے، جڑیاں بندے دی روح دے نال جنہاں دا تعلق ہوندا ہے. وہ بظاہر نظر نہیں ہوندیاں لیکن جسمانی بیماریاں تو زیادہ خطرناک ہوندیاں نے باطنی بیماریاں.
بندہ بیمار ہویا جسمانی طور تے میڈیسن لوے گا ٹھیک ہو جائے گا، نہیں تے اس بندے دے گناہ معاف ہو رہے نے جتنی دیر وہ بیماری دے اندر ہے، ان دے اللہ گناہ معاف کر دیندہ ہے۔ لیکن اگر وہ باطنی بیماری دے اندر بندہ ملوث ہو جائے، ان دے گناہ معاف نہیں ہوندے، ان دے گناہ پہلے نالوں زیادہ ہونا شروع ہو جاندے نے، دن بدن گناہ ان دے بڑھتے جاندے نے۔ کیوں؟ وہ باطنی بیماریاں دے اندر شامل ہو گئے۔ باطنی بیماریاں دے کسی دی ٹٹول کرنا، کسی دی جسوسی کرنا، غیبت کرنا، جھوٹ بولنا، بہتان لگانا، لوگاں دے بارے بدگمانی کرنا، انہاں نوں باطنی بیماریاں کہندے نے۔ یہ وہ بیماریاں نے جڑیاں بندے نو زہری طور تے بیمار نہیں کر دیاں، لیکن آخرت وچ بندے دا بیڑا غرق کر چھڈ دیاں نے۔ انہاں تو بچنا زیادہ ضروری ہے۔ جسمانی بیماریاں نالوں باطنی بیماریاں زیادہ خطرناک ہے۔ ایک بدگمانی تساں نے مختصر سماعت کی تھی۔ دوسری اللہ تعالیٰ فرمایا وَلَا تَجَسَّسُوا، کسے دے بارے جسوسی نہ کرو، کسے دی ٹو نہ لگاؤ۔ اے کچھ بندے ہوندے نے نا، انہاں دا کام ہی اے ہوندا ہے کہ دکان تے بیٹھ کے انہاں سارا دے محلے دی خبرگیری کرنی ہوندی، کون آ رہے ہے، کون جا رہے ہے، کدے آ رہے ہے، یہ کون کدے آ رہے ہے، کیوں آ رہے ہے، کس واسطے آ رہے ہے۔ ان دا کام ہی جسوسی کرنا ہے، ان دا کام ہی لوگاں دی ٹو لگانا ہے، ان دا کام ہی ٹٹول کرنا ہے کہ مین پتہ ہوئے، مین پتہ لگے کہ فلاں بندے غلط کر رہے ہیں تو میرا کانا ہو جائے گا، میرے سامنے ان دی نظران جھک جان گیاں۔ میرا اللہ منع فرمایا وَلَا تَجَسَّسُوا، جسوسی نہ کرو کسی دی۔ جے ظاہر کوئی تانوں غلط نظر آئے انہوں غلط کہہ سکتے ہو، لیکن کسی دی جسوسی کرنا، ہر وقت چکنا بندہ کدے آ رہا ہے، کیوں آ رہا ہے، کتھے جا رہا ہے، کیویں بہ رہا ہے، ان دے بارے جسوسی تو میرا رب نے منع فرمایا ہے۔ ان دے عیب تلاش کرن دی کوشش نہ کرو۔ حضور علیہ السلام نے فرمایا جیڑا بندہ دنیا دے اتے لوگاں دی جسوسی کردا ہے، لوگاں دے عیباں تے پردہ نہیں پاندا، لوگاں دی پردہ پوشی نہیں کردا، جسوسی کر کے تو لوگاں دے عیب زمانے دے اندر پھیلا دیندہ ہے، لوگاں دے سامنے انہوں رسوا کرن دی کوشش کردا ہے۔ توجہ کرے آجے، حضور علیہ السلام نے فرمایا میرا اللہ بڑا غیرت مند ہے، رب تعالیٰ اے بندہ جیڑا لوگاں دی جسوسی کر رہے ہیں، لوگاں دی عیب تلاش کر کے تے زمانے دے اندر رسوا کر رہے ہیں، میرا رب اس بندے دے او عیب زمانے دے سامنے لے کے آوے گا جیڑے اس مکان دے اندر کیتے نے، کسے نو پتہ نہیں، لیکن اللہ ایسا ماحول کریٹ کرے گا ان دے عیب لوگاں دے سامنے اتنے ظاہر ہو جان گے کہ بندہ کسی نو منہ بھی کھانے دے قابل نہیں رہے گا۔ تو ایمان نال دسو کا حضور دا فرمان جھوٹا ہو سکتا ہے؟ حضور علیہ السلام فرما رہے ہیں، میرے سامنے تفسیر موجود ہے قرآن پاک، حضور فرما رہے ہیں جیڑے لوگاں دے عیب تلاش کر کے جسوسی کر کے ٹو لگا کے تے بندیاں دے سامنے انہوں ذلیل کرن دی کوشش کردا ہے، میرا رب انہوں ذلیل کر دیندا ہے، میرا رب اس بندے نو رسوا کر دیندا ہے، میرا رب اس بندے دے چھپے ہوئے جڑے عیب نے جڑے لوگاں دے سامنے آن تے بندہ رسوا ہو جائے، میرا اللہ مڑ ان دے عیب مرن تو پہلے دنیا دے اتے ایسے فاش کرے گا کہ اے بندہ دنیا دے سامنے ذلیل و رسوا ہو جائے گا۔ وجہ کی اس نے دوجیاں نو بدنام کرن دی کوشش کیتی ہے تو میرا رب نے انہوں ذلیل فرما دیتا ہے۔ اور اس سے ہی تصویر دا دوسرا رخ تکیا جائے تو حضور فرماندے نے جیڑا بندہ لوگاں دے عیب ویکھ لوے مڑ انہاں تے پردہ پا لوے۔ توجہ ہے؟ حضور فرما رہے ہیں جیڑا کسی دے عیب تکے پتہ لگ جائے کہ فلاں بندے ہے گناہ کیتا ہے، اس دے باوجود اپنی زبان نو تالا لا لوے، کسی دوجے دے سامنے نہ دسے کہ فلاں بندے ہے کام کر لے، ان دے عیباں تے پردہ پائے، اے سن کے جملہ مسلمان نو جھوم جانا چاہیے۔ حضور فرماندے نے دنیا دے اتے اے اپنے مسلمان بھائی دے عیباں تے پردہ پا لوے، کل قیامت نو میرا رب ان دے عیباں تے پردہ پا لے گا۔ اے بندہ مومن ایتھے کسی دا عیب تلاش کر کے محلے تک پھیلائیں گا، گلیاں تک پھیلائیں گا، چون دکانہ دے دس لویں گا، اور کی کر سکتے ہیں۔ لیکن معاشر دے میدان 1,24,000 کم و بیش نبی ہونے، انہاں دیاں لکھاں کروڑاں امتاں بھی ہونیاں،
تو بھائی جی انہوں دے سامنے ساڑے عیب ظاہر ہو گئے تو کی بنے گا؟ کس منہ دے نال حضور دے سامنے جاواں گے؟ جے چاہندے ہو اللہ معاشروں تواڈے عیب چھپا لوے، ایتھے بندیاں تے عیباں تے پردہ پایا کرو، اللہ مہربانی فرمائے گا۔ پیارے بھائیو، تیسری چیز حضور علیہ السلام نے فرمایا وَلَا يَغْتَبْ بَعْدُكُمْ بَعْدًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا اللَّهَ۔ اللہ عز و جل ارشاد فرمایا کسے دی غیبت نہ کرو، کسے دی غیبت ہے، کسے دی غیبت ہے، کسے دی غیبت نہ کرو۔ پھر اللہ تعالیٰ نے فرمایا تو آڈے وچوں کوئی بندہ پسند کردہ ہے کہ اپنے سکے بھائی مرے ہوئے دا گوشت کھاوے، اپنے مرے ہوئے سکے بھائی دا گوشت کھانا، دنداں نال چبانا کوئی بندہ پسند کردہ ہے؟ اللہ نے پھر خود ہی دسے ہے فَكَرِهْتُمُوهُ، تسی نہیں پسند کردے۔ تو اللہ فرمانا جدو تسی اے نہیں نہ پسند کردے تو پھر غیبت بھی نہ کیتا کرو، غیبت بھی پسند نہ کیتا کرو۔ آسان لفظاں دے اندر غیبت دی ڈیفینیشن، غیبت کی چیز ہے، بالکل آسان مفہوم ہر بندے نو سمجھ آ جائے گی۔ غیبت او چیز ہوندی ہے بندے دی کنڈوں پیچھے او گل کرنا جیڑی ان دے منہ تے کیتی جاوے تے انہوں بری لگے، انہوں غیبت کہندے۔ بس جیڑی گال تسی کسے دے منہ تے نہیں نہ کر سکدے، جیڑی گال تسی کسے دے سامنے نہیں کر دے، او گال ان دے کنوں پیچھے کرو، مگر یہ منہ سنے گا تے انہوں برا لگے گا۔ فرمایا انہوں غیبت کہندے نے، اور غیبت کرنے تو اللہ تعالیٰ منع فرما رہے ہیں۔ جس طرح اپنے بھائی دے جسم نوں دنداں نال کٹیے، یعنی چاک مار لئیے بندے دے جسم تے، انہوں اذیت ہوندی ہے، انہوں تکلیف ہوندی ہے۔ تو فرمایا انجے ہی جدوں تسی کسے دی غیبت کر دیو نا تو ادوں جسم تے تکلیف نہیں ہوندی، انہوں دل دے اتے تکلیف پہنچ دیئے، انہوں دل دے اتے اے اذیت پہنچ دیئے۔ اگر جسم گوشت کٹیاں جسمانی تکلیف ہوندی ہے، غیبت کیتیاں دلی تکلیف ہوندی ہے، تے دلان دے زخم بھائیا نو گھل دے بدن دے زخم گھل جاندے نے۔ کہ اللہ فرماندہ ہے جویں تسی اپنے سکے بھائی دا گوشت کھانا نا پسند کر دے ہو، انجے ہی لوگاں دی غیبت کرنا بھی نا پسند کیتا کرو، لوگاں دی غیبت نہ کرو، کنڈوں پیچھے کسی نو برا نہ آکھو، اس نو غیبت آکھیا گیا۔ اور اس آیت کریمہ دا شان نزول کیے حضور علیہ السلام دا طریقہ کارے سی کہ جدوں جہاد تے حضور صحابہ نو بھیج دے سن تو نبی پاک علیہ السلام دو امیر بندیاں دے نال ایک غریب بندے نو شامل کر دے سن۔ کس واسطے؟ بھائی جڑا غریب مسلمان ہے اے انہاں دی کرے گا خدمت، تے بدلے دے اندر اے امیر مسلمان اس غریب نو کھانا کھلان گے، ان دا خرچہ اٹھا لین گے۔ اس واسطے حضور تین بندیاں دا جٹ بنا کے انہاں نو جہاد تے روانہ کر دے سن، دو امیر بندے ہونے تے ایک نال غریب مسلمان ہونا، اس انداز نہ انہوں نے بھیجیا جاندہ سی۔ حضرت سلمان رضی اللہ تعالیٰ آپ نو دو بندیاں دے نال بھیجیا گیا۔ جس وقت آپ نو دو بندیاں دے نال بھیجیا گیا تے ایک رات آپ سو گئے، کھانا تیار نہ کیتا، اور جدو کھانا تیار نہ کیتا تے انہاں دوہاں بندیاں نے انہاں نو بھیجیا کہ جاؤ حضور کو کھانا لے کے آؤ۔ آپ چل دے آئے، چل دے حضور علیہ السلام دے جڑے خادم سن کچن دے، انہاں دا نام سی حضرت اسامہ رضی اللہ تعالیٰ، انہاں دے کول آئے تے آ کے حضرت سلمان کہندے نے اگر کچھ کھانے نو ہے تے دے دیو۔ حضرت اسامہ رضی اللہ تعالیٰ آپ نے فرمایا کہ اس وقت کھانے آستے کوئی چیز موجود نہیں۔ حضرت سلمان رضی اللہ تعالیٰ واپس آئے، آپ نے آ کے انہوں نے کہا کہ اس وقت حضرت اسامہ کہہ رہے ہیں کہ کھانے آستے کوئی چیز موجود نہیں۔ انہاں دوہاں بندیاں کوئی جواب دیتا، انہاں یہ کہا کہ حضرت اسامہ نے بخل کیتا ہے، حضرت اسامہ نے یعنی کنجوسی کیتی ہے، کھانے نو چیز موجود سی جان بوجھ کے سانو کھانے واسطے نہیں دیتی۔ انہاں جدوں یہ جملہ بولیا اس تو بعد حضور دی بارگاہ دے اندر حاضر ہوئے، حضور علیہ السلام نے فرمایا کی گل ہے؟
میں تواڈے منہ وچ گوشت کھانے دا رنگ دیکھ رہا. حضور علیہ الصلوۃ والسلام نے انہوں نے فرمایا کہ تواڈے منہ دے اندر گوشت دا خون مینوں نظر آ رہا ہے، کیا گوشت کھا کے آئے ہو؟ انہوں نے عرض کی تھی حضور اساں تے گوشت نہیں کھادا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی اپنے مسلمان بھائی دی غیبت کیتی ہے تے مسلمان بھائی دی غیبت کرنے والا انج ہی ہوندا ہے جویں اپنے سکے بھائی دا گوشت کھایا ہوندا ہے. اس وقت آیت کریمہ نازل ہوئی. رب تعالیٰ جل ذکرہ نے فرمایا غیبت نہ کرو. غیبت کرنے دا نقصان کی ہوندہ ہے؟ متعدد ان اندر حدیثہ موجود نے. ایک حدیث میں تواڈے سامنے بیان کرنا. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ آپ فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں مینوں معراج کروائی گئی، میں معراج تے گیا تے میں تکیا کہ کچھ لوگ ایسے نے جنہاں دے اے ناخن پتل دے نے، اے تند ناخن پتل سمجھ دی آج کل گھراں جو ختم ہو گیا، پہلے زیادہ ہوندا سی. فرمایا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا معراج دی راتی میں ویکھیا کہ کچھ بندے سن انہاں دے اے ناخن پتل دے ناخن سن، وڈے وڈے ناخن سن. وہ انہاں ناخناں دے نال اپنا چہرہ نوچ رہے سن، اپنا سینہ نوچ رہے سن. تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں جبریل کو پوچھا جبریل یہ کون لوگ نے جڑے اپنے پتل دے ناخناں دے نال اپنا چہرہ نوچی جا رہے نے، اپنا سینہ نوچ رہے نے؟ تو حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وہ لوگ نے جڑے دنیا تے رہ کے لوگاں دا گوشت کھاندے رہے نے تو لوگاں دیاں عزتاں پامال کر دے رہے نے. یعنی گوشت کھانے تو مراد ہے کہ جڑے لوگاں دی غیبت کر دے رہے نے کل قیامت نو اپنے ناخنا دے نال یا اپنے جسم نو نوچن گے، اپنے چہرے نو نوچن گے، اپنے سینے نو نوچن گے، نوچ نوچ کے اپنے آپ نو اذیت دین گے. وجہ کیے انہاں دنیا تے لوگاں دی غیبت کر دے رہے نے، لوگاں دی کنڈوں پیچھے انہاں دیاں برائیاں بیان کر دے رہے نے، لوگاں دی کنڈوں پیچھے انہاں نو غلط کہہ دے رہے نے. پیارے بھائیو آج ساڈے معاشرے دے اندر یہ تینے بیماریاں جڑیاں نے باطنی بیماریاں عروج پکڑ گئیاں نے. انہاں تیناں دے بارے میرے اللہ نے منع فرمایا ہے. فرمایا کسے دے بارے بدگمانی نہ کرو، کسے دے بارے غلط خیال نہ کرو. جتنی دیر تک تسی اپنی سر دی اکھاں نال کسے نو گناہ کردا نہیں ویندے اونی دیر تک اونوں گناہگار نہ آکھو، اونی دیر تک اونوں گناہگار نہ کہو، اتنی دیر تک اونوں غلط نہ کہو. جدوں تک تسی کسے نو زنا کردیا نہیں ویکھیا اونوں زانی نہ کہو، جدوں تک تسی کسے نو چوری کردیا نہیں ویکھیا اونوں چور نہ کہو. اونوں غلط نہیں کہہ سکدے، اون دے بارے بدگمانی نہیں کر سکدے. دوسری برائی اللہ فرمایا ولا تجسسوا، کسے دی ٹو نہ لگاؤ، کسے دی جاسوسی نہ کرو، کسے دے عیب تلاش نہ کرو، ورنہ تانوں بھی زمانے چ رسوا کیتا جائے گا، تواڈے عیب بھی زمانے تے پھیلائے جان گے. تیسری برائی اللہ عز و جل نے فرمایا ولا یغتب بعضکم بعضا، کسے دی غیبت نہ کرو، کسے دی کنڈوں پیچھے ہوندیاں برائیاں بیان نہ کرو، ورنہ کل قیامت نو تانوں اپنا جسم نوچنا پوے گا. اور آخری حدیث میں سنانا جاواں ہو سکتا ہے کسے دے دل تے چوٹ لگے اور اپنے گناہاں تو توبہ کر کے اللہ کو معافی مانگ لے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت والے دن اس بندے دے سامنے قیامت والے دن ان دے بھائی دا گوشت پیش کیتا جائے گا. توجہ ہے، اس بندے دے سامنے ان دے بھائی دا گوشت سامنے پیش کیتا جائے گا تو ان حکم اللہ فرمائے گا جویں دنیا میں اپنے بھائی دا گوشت کھاندا رہے آج کھا اس اپنے بھائی دے گوشت سکے ان دے بھائی دا گوشت ان دے سامنے کل قیامت نو پیش کیتا جائے گا. تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ بندہ چیخا مارے گا، وہ چیخو پکار کرے گا، بندہ روئے گا گڑ گڑائے گا لیکن انہوں معافی نہیں ملے گی. چیخا ماردہ ہویا انہوں گوشت کھانا پوے گا اپنے بھائی دا جڑا دنیا تے رہ کے مسلمان براواں دیاں غیبت کردہ رہے، اپنے مسلمان بھائیاں دیاں برائیاں بیان کردہ رہے. پیارے بھائیوں آج دے اس خطبہ جمعۃ المبارک تے بندیاں دیاں جاسوسیاں کرنیاں جنہ اے عادت ہے چھڑ دیو. کسی دی جاسوسی نہیں کری دی، پاک ذات میرے رب دیئے، پاک ذات اللہ دے نبیان دیئے، پاک ذات رب دے فرشتیاں دیئے. بندہ پاک نہیں ہو سکتا
خامیاں بھی موجود ہوندیاں نے خوبیاں بھی ہوندیاں نے خامی ویکھو تے اندے تے پردہ پایا کرو اللہ کل تواڈے عیباں تے پردہ پائے گا قیامت والے دن خوبی ویکھو اوندا چرچا کیتا کرو لوگاں دے سامنے اچھائیاں بیان کیتا کرو کسے دے ٹو نہ لگاؤ کسے دی جاسوسی نہ کرو جان بوجھ کے کسے دے پیچھے ایسی جماعتاں نہ لگا دے ایسے لوگاں نہ سانو چیک کر کے دسنا بندہ کی کردا ہے کدے جاندا ہے کدوں ہوندا ہے اے تیری ڈیوٹی نہیں اے بوندا تو اندے رب دا معاملہ ہے تینو نہیں کسے پوچھنا اون دی جاسوسی کرن تو اللہ نے منع فرمایا ہے اون دی برائی بیان کرن تو اللہ نے منع فرمایا ہے اللہ اکبر کبیرہ سانو چاہیے اے وے اسی اے غیبت جاسوسی کرن دی بجائے اپنے گریبان جھانکیے تے رب کعبہ دی قسم سے آپوں ٹھیک ہو جانے جنہ اسی ٹینشن لوگاں دی لوی دی ہے نا کون کدے جا رہے ہیں کدے آ رہے ہیں انہا پیسے اندل کدے آ رہے ہیں اے کردہ کچھ نہیں پیا انہا مکان بننا جا رہے اے ہر روز دوجا پلاٹ خرید لیندہ ہے بھائیا تیرے کلو پیسے لے کے انہیں خریددا اوندہ تو اندے رب دا معاملہ ہے بدگمانی نہیں کرنی اپنے گریبان جھانکنا انی ٹینشن تو اپنے بارے لے تے اپنے گناہ جڑے تیرے اندر ہیں جنہ دا صرف رب نو پتہ ہے تے تینو پتہ ہے انہاں گناہ وال توجہ کر کے او گناہ ختم کر اللہ کو توبہ کر ان دی بدگمانی دا تین فائدہ کوئی نہیں ہونا اپنے اندر جھانک اپنے گناہ ختم کر اللہ تینو مہربانیاں فرمائے گا اس موقع دے میاں صاحب نے بڑا پیارا جملہ لکھیا فرما دینے برے بندے نو میں لبڑے تریا تے برا نہ لبا کوئی جد میں اندر اے جھاتی مارے تے میرے تو برا نہ کوئی اپنے اندر جھاتی مارو جدوں دوجے ہل انگلی کرو گے تو باقی ساریاں انگلیاں اپنے ہل ہوندیاں اپنے اندر جاتی مارو انہاں نو ختم کرو انہاں دا فائدہ ہوئے گا بندیاں دے گناہاں دی ٹو لان دا کوئی فائدہ نہیں ہونا اللہ تو ان اور من عمل دی توفیق عطا فرمائے